میرے در نو چھڑ کے کسے غیر دے در تے جاندا یا نہیں جاندا. حضرات میرے آقا علیہ السلام غم زدہ تے پریشانی دا عالم میرے آقا نکلے نے تے ویکھیا بیت اللہ نظر آیا تے میرے آقا وضو کیتا تے بیت اللہ دے اندر تے اللہ ذوالجلال دے سامنے ہاتھ بننے. انہاں لوگاں نے میرے آقا تے ظلم زیادتیاں بڑیاں کیتیاں تے میرے پیغمبر نے اساڈے واسطے سبق کی چھڈیا درس کی دیتا. لوگو توجہ میری طرف میرے آقا نے انج بیت اللہ دے سامنے ہاتھ بننے تے اللہ دیاں تعریفاں ہو رہیاں نے تے اپنی زبان چونکی آکھیا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم. اللہ دیاں تعریفاں ہو رہیاں نے. ادھروں ایک جاہل بے ایمان اٹھیا تے انہیں اعلان کی کیتا لوگوں کہ اج آمینہ دا بیٹا عبداللہ دا لتے جگر جدا نام محمد صلی اللہ علیہ وسلم اج ایک اللہ وے اج آن ساڑھے اللہ دے کرم در کلہ مل گیا. کیوں نہ انہوں تنگ کیتا جاوے, کیوں نہ انہوں رلایا جاوے. ادھروں ایک بے ایمان اٹھے آوے انہیں جا کے مکے دے فلان چونک دے اندر ایک گندی اوجری پئیے لے آ کے میرے آقا دی کمرتے اوجری رکھ دے انداوے نا. حضرات میرے آقا علیہ السلام سجدے دی حالت اندر کوئی ایسا ظلم کوئی نہیں جرا میرے آقا تے اینا ظالمہ نہیں کیتا ہو. میرے پاک پیغمبر علیہ السلام تے نہ اینا اوجری رکھ دیتی ہے تے ادھروں نگاہاں پئیاں ویکھیا حضرت عبداللہ اندر آئے تے ویکھیا کی نبی پاک تے اینا اوجریاں رکھ دیتیاں نے تے میرے آقا سجدے دی حالت نہ تے اپنی زبان چوکی آکھیا سبحان ربی العالی سبحان ربی العالی. حضرت عبداللہ دیاں جدوں نگاہاں پئیاں تے ویکھیا کی اوجری دا وزن بہت زیادہ تے لان دی کوشش کیتی اوجری نہیں لٹھ دی پئی. حضرات توجہ کرنا تے حضرت عبداللہ نکلے نے انہاں گلیاں دی طرف جنہاں گلیاں دے اندر میرے آقا دی 6 سالہ بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اپنی سہیلیاں دے نال کھیل دی پئی نا تے ویکھیا حضرت عبداللہ میرے آقا دے گھر دا دروازہ کھٹکایا تے آواز آئی من دکل باب کون ہے؟ فرمایا امی دروازہ کھولو میں عبداللہ آیا ہوں. میرے آقا علیہ السلام تے نا اینا گندیاں اوجریاں سٹھ دیتیاں نے. حضرات دکھیا جیرا جدو حضرت عبداللہ نے اتنے الفاظ کے نے اے الفاظ میرے آقا دی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے کنا دے اندر آواز پہ جم دیئے نا. حضرات پتا جنا بیٹیاں اپنے باپ نال بڑی محبت کر دیاں نے تے باپ بیٹیاں نال بڑی محبت کر داوے نا. جدو سیدہ دے کنا دے اندر آواز پئیے تے اس اپنیاں سہیلیاں نو چھڈے آؤ تے اکھاں دے اندر اتھرو آگے نے کہ لوگوں میرے آقا دی بیٹی دے کولو میرے آقا دا صدمہ برداشت نہ ہویا. جدو بیٹی نکلی تے اپنی زبان چوکی آندی ابو جی ابو جی ابو جی ابو جی کہندے ہویا. بیت اللہ دیاں گلیاں دے اندر میرے آقا دے لتے جگر سیدہ فاطمہ دور دی پئی نا. حضرات توجہ ذرا میرے آقا دی بیٹی نکلی پتا جنا بیٹیاں کولو ماں باپ دا دکھ ویکھیا نہیں جاندا. سیدہ نکلی حضرات بیٹیاں دوسرے گھر اندر چلیاں جاون اوتھے جا کے بھی ایہو دعاواں کر دیاں نے اللہ جتھے میرے ابو دا پیر ہووے اوتھے ہی خیر ہووے. بیٹیاں دی محبت والدین نال بڑی زیادہ ہویا کر دیے نا. تے سیدہ نکلی میرے آقا بیت اللہ دے اندر گندی اوجری
اتے پئی تے میرے آقا دی بیٹی نالے روندی ہے نا تے نال اوجڑی اتارن دی کوشش کر دی ہے نا حضرت عبداللہ ملے نے اوجڑی لتھ جاندی ہے میرے آقا نماز تو فارغ ہوئے نے تے دیکھے کی ادھر ظالمہ دا جمٹ لگا ہویا وے تے میرے سیدہ دیاں نگاہاں پئیاں ادھر کافر ہس دے پے نے کھر کھرا کے ہس رہے نے نا میرے آقا نماز تو فارغ ہوئے نے لوگو جدو میرے آقا نماز تو فارغ ہوئے نے تے دیکھے سیدہ ہاتھ اٹھا لیندیاں نے آسمان دی طرف ہاتھ کیتے تے انہاں واسطے بد دعا کرن لگی ہے نا میرے آقا دیاں نگاہاں پئیاں تے بیٹی نو سینے نال لا لے آوے تے بیٹی دی پیشانی دا بوسا لے آؤ میرے آقا نے بیٹی دے ہاتھ نو نا زمین دی طرف نیچے کر دیتا وے نا فرمایا ابو جی انہاں نے تھوڑے تے ظلم کیتا ویکھو تسی نماز پڑھ رہے سو انہاں نے گندیاں اوجریاں سٹھ دتیاں نے ابو جی کیوں ہاتھ نیچے کر دے پے فرمایا بیٹی ہاتھ نیچے کر لے تینوں تے پتہ جدو بیٹیاں ہاتھ چک لون اللہ خالی نہیں موردا اللہ دا توجہ کرنا اللہ دے نبی آکھیا بیٹی ہاتھ نیچے کر لے تے بیٹی آندی ہے ابو جی میں بد دعا کرنی ہے نا تے تسی مینوں کیوں روک دے پے ہو میرے آقا فرماندے نے بیٹی ہاتھ نیچے کر لے انہاں میرے تے ظلم کیتا وے میں صبر کراں گا نا شاید میری صبر دی وجہ تو اللہ انہاں دے وچوں ہی کوئی میرا غلام ہی بنا دے وے